اب میں ملتمس ہوں بحر المصائب جناب سید اون صابر بہل صاحب سے کہ وہ ممبر پہ آئیں اور ذکر محمد و آل محمد بیان فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انہاں نال نہیں تساں ایک صلوات ایسی پڑھو جو ہر کہیں کو پتہ لگے اس جگہ تے ذکر ہوندہ بھی ہے۔ بانیان صفحے ادا دے جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات وزام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چاہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈا محرم دی رات بھین تے بھرا دی کٹھے چھیکڑی رات جتنی خیرات پنن آیا بیٹھیں ملنی اتنی ہے۔ میں تو اللہ ایک لمحہ ہی ضائع نہیں کیتا، میں ڈھیر سارا سفر کرنے ای ممبر تے دنیا دی کوئی اور گل کیتے بغیر اپنے وقت چ دکھ پڑھنا چاہنا۔ پتہ نہیں میں 70 جلدی چاکھی یا تواڈی توجہ کوئی نہیں یا سمجھ کے بے غوری کر گئے ہو۔ وات آدھاں تھوڑا جیاں تبدیل کر کے آدھاں لفظ تے دے دھاں توڑ تک کتنے بندے نے جڑے ہے دا حق ادا کرے سن۔ میں آکھے ڈا محرم دی رات مجلس چاہ کے حالے تک تیرے منہ چوہائے نہ نکلی ہوئے علی دیاں دھیاں دے برکے دی چھیکڑی رات۔ این رات کو حضرت امام حسین بادشاہ حصہ ہی تقسیم کیتا۔
وزیر آباد والے ایک حصہ رات دا خیمہ دا خفیہ چکر لایا نے اے جو میں کو ہر پاسوں فوجاں ویڑ گئیاں تو میری فوج تھی نا چھوٹے چھوٹے بال دیکھاں بالاں علی ماواں دی کیویں پئی نبھدی بیبیاں دے حوصلے ودا دے گئے شیعہ سنیں دوستو کربلا دے میدان اچ کہیں ماں دا 18 سالاں دا پترئی کہیں دا 13 سالاں دا کہیں دا 10 سالاں دا کہیں دا 9 سالاں دا کہیں دا 5 سالاں دا حوصلے دا اندازہ آپ کرو میں کو کربلا آلان دی قسم ہے جیڑی ماں دا 6 مہینہ دی پتر ہے نا او مائی اپنے پتر کو آدھی پئی ہے تیار رہیں کال قربانی دڑی ہوں تو حسین بادشاہ خیمہ دا خفیہ چکر لے جڑے کربلا خیمہ گاہ دی زیارت کر رہے ہیں وہ بہتر سمجھے سن جڑے نہیں گئے مولا تو کو زوار بناوے تے بار بار بناوے پہلا خیمہ ہی آلیہ سین دا حسین خیمہ چریٹھے جناب سیدہ عالیہ دوہاں پتروں کو آنو محمد کو مٹی تے بلہا کے سکے والاں تے کنگھی دیں دی بیٹھی تے آدھی بیٹھیے میرے پتر میں تو آکوں مدینے تو کربلا امیر پیو دے پتر بنا کے نہ گھن نہیں متا کل میدان اچوان کے اے سوچائے اساں امیر پیو دے پتر ہیں میری سینہ دیئے میں تو اڈے بابے کل مانگ کے گھنیاں تے میں اتھا گھنیاں علی اکبر دا صدقہ بنا کے میں میدان بھیجنے پر میدان وان کے ایمیں لہ نہیں ونجنا منینیاں تسے ہو جعفر تیار دے پوترے کائنات دے سب تو وڈے بہادر علی دے نواسے میدان چوانی کے ڈسائے صحیح ساڑیاں رگاں چکیندہ خون ہے بالا دے نما تیرے حکم دی تعمیل ہو سی کھیر بخش دکھا میں کو کوئی ایڈے حوصلے علی ماں پترا دن کھیر بخش ماں دیئے اولے بخشے ساں جدنا لاش دیکھ ساں اے ای ماں دا حوصلہ جس جھا تو اے بیٹھے ہو عددار دا مقصد رومن ہوندہ ہے میرا بابا پڑھدا رہندا ہا ہائن بال ہائن علی دے نواسے جدہ ماں ایک گل کیتی ہے اپنی جھا تو اٹھ کے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے نا میں ہون نئے بخشیں دی نا وات کال دے دھیرا میں جیندہ صدقہ بنا کے گھنئی تیڑے اون اکبر دی جاگیر دے اندر لہ ونیوں نما بنے بلاؤں نہ کھیر دا حق بخشیں ہون ماحول بن گئے مجلس دا خاموشی ہے مجلس سنن دا حق بھی میں بن گئے مولا تو کو صحیح معنی دا عددار تے ہر ذاکر کو صحیح معنی دا ذاکر بناوے بس میری تو یہی دعا ہے تو حسین بادشاہ شیعہ سنی دوستو بھڑینجاں دے حوصلے دیکھ کے خوش تھے حسین نا ہاں یقیناً خوش تھے
اپنے آپ کو تسلا دے کے آدن حسین بھاویں فوج تھوڑی ہے پر تیرے بالاں دے حوصلے ہی پہاڑاں تو بلند ہیں. خوش تھی کہ اگاں تے ٹرے اگلا خیمہ ہئی بیوہ بھر جائی دا. جان دے وے نا حسن دی بیوہ تے کربلا دے اون شہید دی ماں جیندی نہ سراندی دا پتہ لگدا نہ پواندی دا پتہ لگدا. قاسم دی ماں قاسم دا سر جھولی چپاتی بیٹھی ہے. نظام آباد لیو ہر ماں پتر کو ناد نال پلیندی ہے. قبلہ زیدی صاحب پڑھتے رہنے ہیں این ماں اپنے پتر کو کوئی ایڈے ناد نال پالا 13 سالان دی زندگی دے وچ کداں قاسم اپنے ہتھاں نال نوالا بھی نہ کھا دیا. مصائب منت دا محتاج نہیں ہوندا. مصائب ہی کو دکھ ہے تے لگداں دا پتہ دکھ ہی چ لگدا ہے. قاسم دی ماں قاسم دا سر جھولی چ پا کے آدھی 3 سالاں دا ہمیں جڑا یتیم تھیں 10 سال تری یتیمی کو لنگ گئے. میں اج تک یتیمی بجھن نہیں دیتی. میرو دیکھو بابا یہ خوش نصیب ہے. میں کو ذکر دی قسم ہے پورا دین بیٹھا رہے ہا جے تک وارث نہ ہوئے نہ جیڑھا ہوئے یا پیار کریا. تو سن پترا نال پیار کریں دے ہو کہ جہیں ظالمین حسین دی دھیوی تا پیو دا پوچھ دی. تو سن میرو دیکھو چلو دل ٹھر گئے آخر ملاقات ہو گئی سجن مل گئے سنبھالی سجن ملے تے دھی کو تا پیو دا سر ملا. میری سینہ دی قاسم تو 3 سالان ہمیں جنہ یتیم تھیں 10 سال تری یتیمی کو گزر گئے پر این 10 سالان چ میں کداں بجھن نہیں دیتی. میرے تے جیو جیاں وقت تھئی این 10 سالان دے عرصے چ تے کو پیو دی لوڑ پئیے میں پیو بن گئیاں. تے کو ماں دی لوڑ پئیے میں ماں بن گئیاں. میں تے کو آج تک کچھ نہیں منگن لیتا. تیری بیوہ ماں ہاں تو کائنات دے سب تو وڈے سخی علی دا پوتریں حسن امیر دا پوتریں قاسم میں منگا کچھ خالی تنولے سے. قاسم آدھے حکم کر نہیں پتہ میں کوئی اتنی تعداد کتنے ہیں جڑے ہائے دا حق ادا کرے سن. گال تو کو دسنی میں اے ہے جڑی ہتھا نال پتر کو کھویندی ہے اونڈا محرم دی رات منگا کیا ہے. قاسم آدھے کیا منگنی ہے میری سینہ دی ایو کچھ منگنیاں میرے نال وعدہ کر کال حال اکبر ماں کل ہووے تیری لاش آوے. بلاؤں نے بھائی این پتروی اوہ گال کیتی جیڑی انہاں شہداداں کیتی ہے اماں کھیر بخش. این مایو جواب لیتا اولے بخشے ساں جس وقت لاش دیکھ ساں. میرے چاچے انہاں دیاں 17 یقیناً تواری ہے نالی ثواب انہاں دی قبر تک پہنچ سی. ماں دیئے اولے بخشے ساں جنہ لاش دیکھ ساں. میری ذاکری ہک پاسے ہک لفظ ہک پاسے چاچے انہاں پڑھ دے رہنے ہیں پہلے ناد نال جھولی جو ستا پیا ہا وات تڑپ کے اٹھی کھڑے قدماں تے ہاتھ رکھ کے آدھے اماں کال بڑیاں خوش نصیب ماما حسین جنہاں دے پتران دیاں لاشاں آسیں.
قاسم آدھے میں کو راج کے دیکھو میری لاش نہیں آونی میری گٹھڑی بن اے ہون رنے ہو جی میں حق بندا ماں دیئے وقت وعدہ کریں دیاں کھیری اولے بخشے ساں ماں کو روندہ ڈٹھس آدھے اماں جڑی شے اللہ دی رات تے قربان کرین دیئے ان دے واسطے روئیں دا نہیں کیوں رون دی میری سین آدھی ہے میرا پتر میں تیری موت کو نہ رون دی اے تو میرے واسطے فخر ہے میں دین دی خاطر پتر قربان کرنے قاسم آدھے کیوں رون دی میری سین آدھی ہے قاسم تو پتریں میں ماں ہاں حسرت کو رون دیاں کہیں کو تا سمجھ آسی قاسم آدھے کیڑی حسرت رخساراں تے بوسا دے کے آدھی ہے میری حسرت ہی تو چھوٹا ہوئے تے میری حسرت ہی کداں جوان تھی سے میں سیرے پیسہ وقت ہوئے آ تو میں دساں ہاں سیرے چاچے کیویں پاتے پھپیاں مہندی کیویں لئی پر بھر جئی دے این وین کو سنن تو بعد رات دے اسی پارچ حسین قاسم کو سیرے پاتے نالے اے جڑی شادی حسین کی تھی اے بھی درس دیتا ہے کو جادن نا اتنے اوکھے حالات کیویں کوئی شادی کر سکتا ہے جی میں سجدہ دے کے درس دیتا ہے ایویں دھی دی شادی کر کے درس دیتا ہے سجدہ دے کے دسی اس نماز دی اہمیت دس اس کداں نماز نہ چھوڑیں بھاویں اکبر جھیاں پوتر مارو منے تے دھی دی شادی کر کے انہاں لوگاں کو درس دیتے اس تواڈی اکھیں دے سامنے کئی ایسے لوگ ہوندن دھیاں جوان ہوندیاں شادیاں نہیں کریں دے کوئی پوچھے کیوں نہیں کریں دے آدن حالے پیسے کوئی نہیں جہیز دیون واسطے کچھ کوئی نہیں نظام آباد آلے ہو میرے شیعہ سنی دوستو حسین کربلا دے میدان اس اوکھے وقت دھی دی شادی کر کے تیرے بہانے دور کر چھوڑیں حسین دسے گھر پانی نہ ہووے دھی جوان ہے تا شادی کر بس کیڑی شادی ہے این شادی تو بعد اکبر اذان دیتی تو میں کو اکبر دی قسم ہے اکبر دی اذان تو بعد جنج تے لٹ پہ گئے اکبر میدان گئے حسین اکبر دی لاش خیمت گھنے قاسم ماد خیمت چاہے جیڑی حتہ نال کھویندی ہے آج پہلا موقع ہے اکبر دی شہادت تو بعد پتر انو آئے تما این پاسے مو کیتا ہے انو آئے تما این پاسے انو آئے تما این پاسے تک میں سمجھ نہ آئی ہوئے ہر پاسے قاسم مردہ ہے ماں رخ تبدیل کریں دی آئی جڑا ڈٹھے سمیڈو نہیں دے دی آسمان تو دے کے آدھے سچ آدھے یتیم کوئی نہ ہوئے بی بی آدھی آجی یتیمی دا احساس ہوئے تو آدھے میں تیرو دیکھاں کی میں دیکھاں اجرت تیو کچھ منگی ہیں او دیکھ اکبر دی ماں اکبر دے جگر آلا خون والا تے لئی کھڑیے تو جینے میں تیرو دیکھاں مسائب دا پہلا لفظ قاسم آدھے دعا منگ میں مر ونجا تے دعا ماں علین دینے چاچے دو وینا کانڈ کر کے رون دے رو کے آدھے تے کو کیویں ٹوراں تے ٹورن نال میرے دو نقصان تھی میں پردیس وچ میری دھی اجڑ ویسی میرا وڈا نقصان تو ہے میرے امیر بھرا دی نشانی میرے حسن دے گھر کو جندرا ویسی میری سین آدھی قاسم میں تیرے بازو نال تیرے بابے دی تحریر ہے تیرے بابے اے آج دے دیں واسطے لکھیے وان بابے چاچے کو دے چاچا ضرور اجازت دے سی قاسم تحریر گھن کے چاچے دے کو لے حسین تحریر پڑھی 3 سطرہ لکھیاں ہویاں یہ سنو تے حکمین
پہلی سطر تے لکھا ہویا حسین میرے قاسم کو بنرا بناویں بھاویں کچھ گھنٹاں دا ہوئے حسین آدھے آ دیکھ سیرے پاتی کھڑی دوجی سطر تے لکھا ہوئے اکبر دی جاگیر اچ قبر دی جھا دیویں تیرے زیادہ روان نال نہیں میری نیت ٹھیک ہو سی تو میری مجلس قبول ہو سی اے صحیح جان دین جو میں کتنی نیت نال پیا پڑھنا دوجی سطر تے لکھا ہوئے اکبر دی جاگیر اچ قبر دی جھا دیویں ہون ہائے نہ کرے سیں تا ہاں ڈک سی تریجی سطر تے لکھا ہوئے میرا غریب ویر تیرے اکبر دی جاگیر اچ جھا گھٹ ہوئے گھبراویں نہیں میرا پتر کٹھا تھی کہ سامپوس اے ہون رونے ہو جی میں حق بڑھندا اتنی جھا دیویں ماں ہکا گٹھڑی رکھ کے شام ٹر ونے فرمائدن قاسم وان ماں کو آگ تک تیار کرے گھوڑے تے سوار میں آپ کرے ساں ماں دے خیمہ چاہے اماں اجازت مل گئی ہے حوصلہ دیکھو کربلا دی ماں دا پترا دے موت دی اجازت مل گئی ہے ماں بے پاس منہ کر کے آدھی ہے میں دو کیوں آئے اکبر دو کیوں نہ گیا اماں میں کچھ چاچے بھیجے میں کچھ چاچے حکمانہ آکھے ماں کو آکھ تک تیار کرے بی بی آدھی ہے جائیں تے کو بھیجائے میں کو ماں سڑیں دے تو نے سمجھا امامہ دراز سمجھ گئیاں چاچے ہی واسطے بھیجائے میں کو ڈاس بنری کو حق مار بخشوئی قاسم آدھے کی میں بخشاواں میں کو شرم دیئے اندے ہتھاں تے میں دیئے موت اجازت کیوں ہے منگا بی بی آدھی ہے گھبران دا کیوں ہے سخی پیو دی دھیے میں جلدیاں اجازت گھننے دیاں پتر کو نال لائس خیمہ روسی چاک ڈٹھس غریب بن کے مٹی تے باونا لے او اکبر دی بھینی مٹی تے بیٹھی وال کھول کے خاک روا کے وین بیٹھی کریں دیئے اکبر تو سیرے پاویں آدھی بیٹھی اکبر تیرے بچڑے ہوئے نا میں چاہ کے کھناواں بی بی آدھی قاسم رکمان پہلے میں دیاں اکون دے بھرا دی مکاننے دیاں ان دا وڈا نقصان ہوئے تو کھاڑوان وین ودھن لگا میں سامنے نامے ان دی کان پچھوں کھنے قاسم رک گئے میں خیمہ دے اندر آئی ڈوہیں بھائی حسین دی دھی دے گالی چھپا کیا دیا دکھیا تو آدھے اکبر دے وڈے ارمان حسین دی دھیا دیا چاچی تو نسا جڑی بھین دا اکبر دیا بھرا مرونے او کیویں جیوے بی بی آدیا قاسم ہون لانگا قاسم کانڈ پچھوں کھڑائے میری سائن آدیا میری دھی منے دیا تو آدھا بڑا نقصان ہوئے جاگ تو سونے وسدے آوے ہون غربت آگئی اجڑ گئے ہو پر ہیں تا سخی حسین دی دی میں ہی واسطے آئیاں اگر ہی اوکھے ویلے تیرے تے کوئی سوالی سوال کرے خالی تا نولے سے حسین دی دی آدیا چاچی لاکھ اکبر ٹور ونجن کدا خالی نولے ساں بی بی آدیا میں دو دیکھ میں پناں نہیں بیٹھیاں آدیا چاچی سوال ناک حکام دا مقام رکھ دی میرا بابی تک ماں سڑیں دے بسم اللہ کرنا آ گئے تو میں تو انتظاری چی پڑھ دا کھنا
हुक्म कर क्या मंगनी है बी बी आदि है मेरी मने नहीं है कांड पिछों लेख जेड़ा दे मजलिस च वैना मैं कुरोवन नहीं आंदा ई लफ्ज़ दी गहराई च वने बिलखसूस जेड़े धियां ले बैठे हो मेरी सैन डिठा है तो वारिस रोंदा खड़ा है कदमां ते हाथ रख के आदि है चाची पुत्र कोल पूछ दे लुटी माया ए क्यों रोंदा है ए हुण रोने हो जिवें हक बनदा हौसला हौसला बीबी आदि हक मार बख्शवावण है आदि बख्शी बैठी हाँ मौत दी इजाजत मंगण है आदि दिती बैठी हाँ उठ के वजन लगी हुसैन दीदी हाथ को काबू किया ना चाची अपनिया डू मनवैया नहीं हिक मैडी मन कासिम दी मां दी केड़ी मना बीबी आदि मैडी मने दी है बचड़े को मैडो साद मैडा मेहंदी आला हाथ बचड़े दे हाथ च दे बीबी आदि बचड़े को आख मैं को भी कोई रास्ता दिखाई वने बीबी आदि जेदा ना पे कर वने जेदा ना सावर मेरी नौकरी च कमी ना हो सी इजाजत मिल गई हुसैन चाक के सवार किया तारीख आदि एडा छोटा हा पैर रकाबां च नैना दे जाड़ा साहब लिख देन पैरां ते रकाबां च हुसैन गांठ दिती इस को ज्यादा मैं करीब ना कर सकता बैठा कासिम मैदान आए फूल बन गए करबला दे 72 शहीद यो आखिरी वैन कोई सजे लथा है कोई खबे लथा है हिको अब्बास है जड़ा मुंह दे बाहर लथा है जेंदे बाजू ऐन मैं आखा कोई सजे लथा है कोई खबे लथा है तुहाडियां लुड़दियां होया अखां दी कसम है तुहाडे आंसुआं दी कसम है हिको कासिम है जड़ा आध सजे लथा है आध खबे लथा बावे सजे खबे लथा है हयान ने आया उत्ते घोड़े भजावण लग गए सुंबा दे तले वैण है यतीम नवाज ओ यतीम समझ के ही कमिनात यतीम मुतलावन तक वास्ता अकबर अली असगर दा ओ मेरी तातुलहना कवलावन आधा चाचा मैं तेरी गुरबत वाकिफा मैं जानना तक अकबर दी मौत खा गई है चाचा तक कदा तकलीफ न देवा मजबूरी बन गई है मैंने फंस गए पैर ओ मैंने फंस गए पैर मैं तो कोशिश करनी कामरा रोवन दा हक अदा हो गया पर मैं चाहना टुकना वाला शहीद एक मातम वाला वैन पना हुसैन टुकड़े घिरना है मैं सारे वैन ना पढ़दा मैं ओ वैन पढ़दा जिंदे ते हुसैन ने साबिर मुंह दा मातम किया हाथ चाओ बई मैं एक दुआ मंगना दुआ मंगी कर कहते पुत्र उजने न शाला कदा कहें दुश्मन दी भी धी न उजड़े सैयदा दे मेरी धी को घिरना हो मुकान दी वारिस मुकान झले तेरा पत्थर दा दिले तू कंड कर फिजा दिया मैं सदन गईया अकबर दी भेण खैमा च हाथ वदी मरेंदी फिजा दिया बाबा पिया सदें दिया दिया मैं पहले दसा लाशा ते वैन किवें करीन
اما بابے کو آکھو بہر ونجے میں وارث دی لاش تے آندیا میری ہر چہرے تے نگاہے حسین بہر گئے پنری وارث دی لاش تے آئی جے ماتم کر سنگنے ٹکڑا دے دے کے آدھیے اٹھی جاگ ویسیریاں والے او کوئی خیر دی خبر سونا اٹھی جاگ ویسیریاں والے او کوئی خیر دی خبر سونا وے ہاں ماتم کر کے آدھیا تیڑے سیرے خاکی چرال گئے او توڑے گانا واپس لا ہون ماتم والے ہاتھ نظر پیاندن میں ساری ذاکری نہیں مناونی ملک اچ پڑا ویندہ میرے بھرا دل کھایا وینے میں ہکو وین پڑساں اگر سمجھ وانتا ہندے تو بعد پڑھن دی ضرورت ہی نہیں غریب بن کے سن سیں تا ضرور رو سیں 4 دفعہ بولی قاسم جواب نہیں دیتا ہون ایجیاں وین کی تیسی جو ٹکڑے بلند ہوون لگ گئے ٹکڑا تا دیکھے آدھیا نئے جو بلندہ تو یا امیر تا پترے جاگتا سی تے کو ملن غریب دی تھی میڈے پھیکے ساورے مارے گئے تے کو ملن پھراواں موئی او میں کو ڈاستا سی میں کین ون